میری اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا توجہ کرنا حضرات تیزی وقار غور کر دے جانا ذرا حدیث پاک اندر آندے میری آقا فرماتے نے جدو کائنات دا رب اپنے بندے نال پیار کر لگ جاندا ہے اللہ اکبر ان اللہ تعالی اذا احب عبدا جدو میرا پروردگار اپنے کسے بندے نال پیار کر لگ جاندا ہے فتح جبرائیل کائنات دا رب جبرائیل نو اپنے کول بلاندے اور بلا کے فرماتا میں فلاں بندے نال محبت کرنا وا میں فلاں بندے نال پیار کرنا وا انج کر میں رب بھی اندے نال پیار کرنا تے تو بھی اندے نال پیار کریا کر پھر جبریل چلا جاندا تے جا کر کے فرشتیاں دے اندر اعلان کر دیندا ہے او فرشتیو گل سنو نا آسمان دا رب دنیا دے فلاں بندے نال پیار کردا جے منو دے نال پیار کرنا اج تو بعد تسی بھی اس بندے نال پیار کرن لگ جاؤ میرے پیغمبر فرماتے نے اللہ دی ذات فرشتیاں دی ذات آسمان اندر رہن والے جننے فرشتے نے سارے اس بندے نال پیار کر لگ جاندے نے کدو جدو رب اس بندے نال پیار کر لگ جاندے اللہ اکبر اے محبت میرے پروردگار دی اے وفا ہے میرے پروردگار دی